حضور سعد الدین صاحب قبلہ مدہ ذلہ العالی آپ دی ایک گل سنانا ایمان تازہ ہو جائے گا، سینہ ٹھر جائے گا اور غیرت دے پھول کھل جان گے. پیار نال بولو سبحان اللہ. آپ فرماندے نے ایک بار میں دکان تے گیا کپڑے لبن واسطے. دکان تے گیا بولو کپڑے بیبیاں دے کپڑے. گل سنیا جی، گل بڑی ہی حکمت آموز ہے. بھاویں سادے رنگ والی مگر گل سادی بھی بڑی دلچسپ اور گل سادی بھی بڑی وزنی ہے، بڑی قیمتی گل ہے. آپ فرماندے میں گیا جس وقت کپڑے لبن واسطے بیبیاں دے کپڑے لبن واسطے گیا، بیبیاں دے کپڑے لبن واسطے گیا نا، کپڑے خرید رہا سا تے چند ایک بیبیاں آ گیا. چند ایک بیبیاں پترو تسا اوترے نہ خطرے جے تہاڈا آگا پیچھے کوئی نہیں. اچھا بیبیاں آ گئی لیکن کیونکہ شرارت دی عادت ہوندی، کیونکہ اگے ہوندی اصل بے زبان بیبیاں جدوں قرآن پڑھدیاں، جدوں دے ڈرامے ویکھدیاں نے تے پھر مرد ایک سناوے تے چڑھ چڑھ کے داس نہ ہس پہ. مولوی صاحب ایک گل کریے غصہ نہیں کر رہے، آپ نے فرمایا غصے والی ہوئے دی کران گے. تیری بات بھی ساڈا بھی دل ہے، اگر کر غصے والی گل ہوئے تو نہیں غصہ نہیں کرنا. گل سنیا جی، غصہ نہیں کرنا. آپ نے فرمایا کرو گل. آندی نے تہاڈیاں بیبیاں مر گئیاں نے. تساں جو بیبیاں دے کپڑے لون واسطے آئے جی تہاڈیاں بیبیاں مر گئیاں نے. آپ نے فرمایا بیبی نہیں، بیبیاں مریاں نہیں، مرد زندہ نے. نا تھوڑیاں بیبیاں مر گئیاں نے. آپ نے فرمایا بیبیاں نہیں مریاں، مرد زندہ نے. وہ جنہاں دی بیبیاں تے اللہ بلا رہے سرودیاں ہون، کالجاں تے یونیورسٹیاں دے اندر نچن دگان والیاں ہون تے غیرت نال بیٹھ کے گپاں مارن والیاں ہون تے جنہاں دی تصویراں چوکاں تے لگیاں ہون انہاں دے مرد مر گئے. وہ جنہاں دے مرد زندہ ہون انہاں دی بیبیاں دے کپڑیاں ول وی غیر دی نگاہاں نہیں جاندیاں. کیا بات! نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، آمد مصطفیٰ. توجہ ہے نا سجنا دل دا اخرن بولو سبحان اللہ. آپ نے فرمایا اور ساڑیاں بیبیاں مریاں نہیں، مرد زندہ نے. تا کر کے امام شافعی رحمت اللہ تعالی علیہ اور بزرگ فرماندے نے اگر بازاراں دے اندر عورتاں رولن بے پردہ ہو جان، قصور بھرا دا ہے، قصور باپ دا ہے، قصور شوہر دا ہے. اگر باپ غیرت والا ہوئے، اگر بھرا زندہ ہوئے، اگر شوہر دیندار ہوئے، او بیبیاں بازاراں وچ رولن والیاں نہیں ہوندیاں، انج گھراں وچ بیٹھ جاندیاں نے. او جویں سیدہ زہرا بیٹھ گئیاں سن، حضور اس الورا دی اماں پاک بیٹھ گئیاں.